السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ جدوں تواڈے رب نے فرشتیاں نوں آکھیا میں اپنی زمین تے ایک زمین تے خلیفہ بنان لگا واں، فرشتے آکھے اللہ جی نہ بنانا، تواڈی زمین تے فساد کرے گا۔ اللہ پاک فرماندے نے عالم ما لا تعلمون، میرے فرشتوں جو میں جاننا وہ تسی نہیں جان دے، میری حکمتاں میں اللہ آپ ہی جاننا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار لاکھ تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ، درود پاک دی آواز آنی چاہیے، سارے پڑھ لو درود پاک، اینا اونچی پڑھو کہ آسمان والا رب راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دے عظیم و شان خطبہ جمعہ اندر
میں اپنے سونے اللہ پیارے اللہ دی خاص نظر کرم اور رحمت نال اور اپنے ماں باپ دیاں دعاواں نال اور تواڈے جیسے مخلص دوست بھائی بزرگ یاراں دی دعا نال حضرت آدم علیہ السلام دی سیرت دے حوالے نال کچھ بیان کرنا چاہنا دعا فرماؤ اللہ جڑا جملہ تانوں پسند ہوئے نا او میری زبان تے جاری فرما دینا اور جڑا جملہ میرے سونے اللہ تانوں پسند نہ آنا ہوئی او میرے اللہ جی میری زبان تے آنی نہ دینا بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ دے رسول دی گل سننی میں جو دسنا چاہنا تساں سونا نہیں میں بڑیا ہی قیمتی گلاں تواڈے واسطے چن کے لے آیا جے تیرے دل دے برتن کتے سیدھے ہوئے نا انشاءاللہ تینوں سمجھ آ جائے گی تے جنہ سونے او پائی سو جاؤں جرا سو گیا ہوں دی قسمت ہی سو جائے گی بڑی توجہ نال دھیان نال تساں میرے والے ویکھنے میں تواڈے والے وینا اتو آواز آئے گی آپس چ کی ویندے ہو میری اتر دی ہوئی رحمت والے ویکھو جنو اللہ دی رحمت اتر دی نظر آ رہی او ضرور درود پاک پڑھے تو ساکھنا رحمت نظر کیویں آندی ضرور آندی جے اللہ جانتا ہے توجہ دھیان ہوئے نا جے دل نو سکون ملے تے سمجھی رحمت نازل پئی ہوندی ہے میں بڑے اختصار دے نال آدم علیہ السلام انہاں دی سیرت بیان کراں گا آدم علیہ السلام دی تخلیق تو پہلے اللہ پاک نے اے زمین دے حالات کی سن آدم علیہ السلام دی تخلیق تو پہلا 2000 سال پہلا اللہ پاک نے اے زمین دے اللہ نے جن 2000 سال پہلا اے زمین تے جن سن جنہ دی تعداد بہت زیادہ ہے اور اینا جنہ اے جنوں شیطان آکھیا جاندے نا شیطان اے بھی اینا ویچی شامل سی لیکن اے اپنی بندگی دی وجہ کر کے نا اینا دا شمار نوری فرشتیاں چے ہو چکے ہیں آسمان تی رہندے ہیں اللہ اللہ کر دیں اور اینا اللہ دا ذکر کر دیں بعض مفسرین نے ایندہ نام عزازیل لکھے ہیں ایندہ شیطان تو پہلے نانا عزازیل سی اور ایک رویجے آندے ایندہ پہلے نا حارس سی یا حارس یا عزازیل اللہ پاک دے فرشتیاں دے نال اللہ پاک دی بندگی کر دیں اور اللہ پاک نے سب تو پہلا اللہ سبحانہ ہونے اجڑے دن بنائے نے نا اینا تساں اللہ دے قرآن چے پڑھے ہیں یا تساں علماء کو سنے ہیں اللہ پاک نے فی ستاتی ایام اللہ اندہ میں زمین و آسمان 6 دنہ چے بنائے نے یعنی 6 دن اللہ نے قرآن کے ذکر کیتے ہیں مفسرین نے اندی تفسیر اندر آکے بیان کیتے ہیں اللہ پاک نے اللہ سبحانہ ہونے ہفتے والے دن اللہ پاک نے اے مٹی بنائی گلہ دھیان نہ سن لو ہفتے والے دن
اللہ سبحانہ نے اے زمین اے مٹی بنائی اور اتوار والے دن اللہ سبحانہ نے اے زمین تے پہاڑاں دیاں میخاں لائیاں یعنی اتوار والے دن اللہ سبحانہ نے اپنی زمین تے سارے پہاڑ بنائے اور سوموار والے دن اللہ سبحانہ نے اے زمین دی زینت واسطے اللہ نے ان دی خوبصورتی واسطے جویں آسمان دی خوبصورتی ستاریاں نال اللہ پاک نے زمین دی خوبصورتی اللہ نے سوموار والے دن اے جنوں پیر والا دن کہندے ہو اللہ نے اے زمین تے درخت بنائے ان دی خوبصورتی واسطے اللہ نے اے کڈے سونا درخت کڈے پھبن ڈانی اللہ نے درخت بنائے اور منگل والے دن اللہ سبحانہ نے اے برائیاں بنائیاں اے جننے بھی گناہ جنیاں بھی برائیاں اللہ دی زمین تے ہوندیاں نہیں اللہ پاک نے اے منگل والے دن انہاں نو بنایا اور بدھ والے دن اللہ سبحانہ نے نور بنایا اللہ نے بدھ والے دن نور بنایا اور جمعرات والے دن اللہ سبحانہ نے اے زمین دن اے جننے بھی جانور نے اللہ نے ان دی تخلیق کی تھی اور جمعے والے دن جمعے دا دن آیا اللہ پاک نے جمعے والے دن حضرت آدم علیہ السلام نو بنا دیتا ہے یعنی انسان جمعے والے دن بنایا گیا اور اللہ دی زمین تے جڑے جن سن اے بڑے جن سرکش جن آپس چ قتل و غارت بڑی کرن لگ پے فتنے فساد پان لگ پے اللہ سبحانہ نے آسمان تو لشکر گھلیا فرشتیاں دا لشکر تے ہن اگلی گل تسی سن کے حیران ہوو جڑا اے لشکر دا صفہ سالار سی نا اے بے ایمان ابلیس سی اے سپاہ سالار انہاں دا کمانڈر اے زمین تے آئے نا تے شیطان انہاں دا سرکوب انہاں اللہ دی زمین تے انہاں جننے بھی جن سن انہاں نو مار مار کے کئیاں نو سمندراں چ سٹ دتا انہاں نے کئیاں نو انہاں ماریا جنگلاں والے بھج گئے اللہ دی زمین تے جن نس گئے جننے سن اور اے شیطان دے دل چ تکبر آ گیا کبر آ گیا آندا دل چ آندا انہیں کسے نو دسیا نا دل چ سوچیا سو آندا آ جنہ بھی سارا زمین تے کام ہویا آ جننے بھی نسے بھجے نے سارا میرا کام ایگا بے ایمان بڑا اللہ اللہ کر دیں اینی اللہ دی بندگی کر دیں کہ جن دی انتہا نہیں پر دل چنا تکبر آگے دعا فرماؤ اللہ تکبر دی لعنت کو محفوظ فرما اچھی آمین کہہ دی اللہ سانو ان دی تکبر ساڑھے دور دور تک نہ لگے جان دے بھی متکبر آدمی نو اللہ جنت دی خوشبو بھی نہیں آمن دین جرا زمین تے تکبر کر دے نا جنت بڑی دور دی گل اللہ نے اس بے ایمان نو جنت دی خوشبو ہی نہیں آن دینی جس ٹائم میں نے تکبر کیتا نا تے او تے علیم بھی ذات صدور دلان دے سینیاں دے پھر جان دے اللہ سبحانہ ہونا ان دا تکبر واضح کرن واسطے نا ان دا تکبر اللہ نے حضرت آدم علیہ السلام دی تخلیق فرما دیتی قرآن آندے وَإِذَا قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ اللہ پاک نے اپنے فرشتیاں نوں کٹھیاں فرما لیا قرآن آندے قرآن اللہ پاک نے
فرشتیاں نو کٹھیاں کر لیا اللہ پاک دا قرآن وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً کہندا میں نا اے نہیں بندہ اللہ پاک نے اے نہیں آکھیا میں آپ دا خلیفہ بنان لگا شام کوٹیا رب دا خلیفہ کوئی نہیں خلیفہ دا میں نہ ہوندہ ثانی نیب ہوندہ اے فلانا بندن فلانے دا خلیفہ مطلب اے ہوندہ ثانی نانا اللہ پاک زمین دا خلیفہ بنان لگے نے زمین والیاں دا خلیفہ بنان لگے نے فرشتیاں نے آکھیا اللہ سونیاں میں یفسدوں فیہا ویسفک الدماء اللہ سونیاں انہوں پیدا نہ کریم اے زمین تے خون بہائے گا اللہ سونیاں فتنے فساد پائے گا اللہ پاک فرمان دینے میرے فرشتیوں عالموں ما لا تعلمون جو میں جاننا اور تسی نہیں جان دیں عالموں ما لا تعلمون دی تفسیر اصل چی اللہ پاک اشارہ کر دے پیسن کہ میں ابلیس دا تکبر جاننا تسی نہیں جان دیں جو میں جاننا اور تسی نہیں جان دیں اللہ پاک نے سب تو پہلا حضرت جبریل آمین نو اللہ پاک نے زمین تے کھلے آنا جبریل جا مٹی تے لے کے آنا جناب جبریل آمین سب تو پہلا اللہ پاک دے حکم نال زمین تے آئے اے آکے مٹی نو ہاتھ پان لگے اگوں مٹی نے جان کو انکار کر دیتا کہن لگی میں نہیں جانا مٹی انکار کر دیتا نا جناب جبریل آمین واپس گئے کہن لگی اللہ سونے مٹی نے آن تو انکار کر دیتے اللہ پاک نے جناب اسرافیل نو کلیا اسرافیل تیریاں طاقتاں دان دادا کر لینا اسرافیل آندے مٹی تانی جان تو انکار کر دیتا اللہ پاک نے جناب میکائیل نو کھلیانا زمین تو مٹی اٹھا کے لے آئینا جناب میکائیل آئینا اے مٹی نو ہاتھ پان لگینا مٹی نے جان تو انکار کر دیتا اللہ پاک نے چوتھے نمبر دینا اسرائیل نو آکھیا او اسرائیل لا جائنا مٹی لے کے آئیں اسرائیل دیاں اتھوں ثابت ہوندائیں ملک الموت دیاں اللہ نے دہشتائیں بنا دیتیاں نے ملک الموت دا ڈھاریاں نہ بنا دیتائیں ملک الموت اللہ نے خوفی انہ دلان چے پا دیتائیں اسرائیل آکے مٹی نو ہاتھ پان لگ گئے اگوں مٹی بولی بھی نہیں نا اگوں مٹی جان تو انکار نہیں کیتا نا انج کر کے میکائیل نے اپنے ہاتھ جے مٹی اٹھائی نا اللہ پاک کو لے گئے جن نے زمین تو مٹی اٹھائی نا آدم علیہ السلام واسطے ان دا نام میکائیل ان قیامت کران میکائیل دے اگے آدم دا پتر کھانی کڑ سکتا نا ان قیامت کران اسرائیل دے اگے کوئی مادہ لال پیر نہیں ہلا سکتا ان قیامت کرانا بڑیاں بڑیاں کلگیاں والے اور بڑیاں بڑیاں دولتاں والے بھی گوڑیاں نوا جان گے ان قیامت کران اور بڑے بڑے بادشاہ بھی گوڑیاں نوا جان گے اسرائیل آئے گا انہیں ہاتھ پانا کسے ماں دے پتر دیاں جڑتا نہیں اسرائیل دا ہاتھی پھل لینا اللہ پاک نے اندے چے دہشت نہیں رکھ دیتی ہے نا
اسرائیل نے ان کر کے مٹی اٹھائی تے اللہ پاک کو لے گئے نا اللہ پاک اس مٹی نو رکھ دیتا نا کنے سال اور کنے سال یہ مٹی پئی رہی ان کر کے مٹی پئی رہی نا اندے چ پانی بھی پا دیتا گیا نا ایک گارا جا بن گیا نا جی میں میرے پاک محمد درود پاک دی آواز نہیں آئی جناب محمد جے سمجھ آ رہی ہے تے درود پاک پڑھ لو نہیں آ رہی تے انا للہ پڑھی جاؤ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور شام کوٹیا حالے بھی سمجھ نہیں آئی تے میں کی کر سکنا سن درالتے آن دے نال سونے نبی کولو نا کسے نے پوچھیا سونے اے تسی نبی اللہ دے کدوں دے بنے ہوئے ہو اے مٹی دا گارا اندی دلیل تھو مل دیئے جدوں میرے پاک محمد نے آکھی ہیں صلی اللہ علیہ وسلم اور پوچھن والے اللہ نے حضرت آدم علیہ السلام دی ان کر کے مٹی گوئی سی نا آدم علیہ السلام دی مٹی حالے گارا بنایا سی نا اللہ پاک نے منو خاتم النبیین تو ہی لکھ دیتا سی اے تو ثابت ہوندہ ہے نا گارا بنایا گیا آدم علیہ السلام نو اللہ نے جڑی مٹی دے نال بنانا اندہ رنگ بھی تبدیل ہو گیا ہے نا ان سن لو تیان نال جو میں دا دینے نا جو میں والا دینے اللہ پاک نے اپنی قدرت دے ہتھان دے نال اللہ پاک نے اپنی قدرت دے ہتھان دے نال جو میں والے دینا حضرت آدم علیہ السلام دا اللہ پاک نے ٹانچہ بنا دیتا ہے نا کہہ دیو سبحان اللہ پھر کہہ دیو سبحان اللہ جو میں والے دن اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دا ٹانچہ اپنے قدرت دے ہتھان دے نال بنا دیتے ٹانچہ بنان تو بعد نا اند کر کے اللہ پاک نے اے ٹانچے نو رکھیا نا مفسرین نے لکھے ہیں اے 40 سال تک نہ بولو کنے سال یاد رکھنا گلاں بھولنیاں نہیں 40 سال تکران آدم علیہ السلام دا ٹھانچا انج کر کے پیاریاں نا اے 40 سال اندے کولوں جے فرشتے لنگ دے سن او ڈر جاندے سن کہ پتہ نہیں آکڑی بلاں پہ جے بے ایمان اے شیطان لنگ دا سی نا انج کر کے آدم علیہ السلام دے اے پیٹ تے ہاتھ مار دا سی نا آدم علیہ السلام دا پیٹ ان کر کے کھڑک دا سی نا اے جی میں کڑا کھالی ہوندے تے ہاتھ ماریے تے بچوں آواز آندی آدم علیہ السلام دے پیٹ وچوں نا ان کر کے ہاتھ مار دیں وچوں آواز آندیاں نے اے بے ایمان ہسدا ہے نا اے کروائچ لکھے آدم علیہ السلام دے منہ سانی پیٹ چ آ جاندے اے بے ایمان اے پیٹ چ آ کے ویندے اندروں پیٹ خالی تے باہر آ کے آندے آ کے فرشتیاں نو آندے اگر اللہ پاک نے مینوں ایندے تے مسلط کیتا تے میں پیٹ دی وجہ کر کے نو گمراہ کراں گا اندہ پیٹ خالی ہے نا جی اللہ پاک نے مینوں ایندے تے مسلط کر دیتا نا میں پیٹ دی وجہ کر کے نو گمراہ کر دیاں گا اور سن لو تیان دے نال آدم علیہ السلام دا ٹھانچا ہوئے ہیں 40 سال لنگنے نا ایک کتاب بہت بڑی کتاب جندانا تفسیر نائمیہ ہے نا او تفسیر نائمیہ جے لکھی ہے آدم علیہ السلام دے ٹھانچے دے ان کر کے آسمان تو نا کالے رنگ دے بدل آئے نا انہاں تے می پایا نا آدم علیہ السلام دے ٹانچے دا رنگ اے بالکل کالا سیاہ ہو جاندے اللہ دے فرشتے حیران ہو گئے نا اللہ سونے اے کی معاملہ اندے تے می پہ آئے نا اندے تے بارشاں پئیاں اندہ رنگ کالا کیوں ہو گیا
اللہ پاک فرمان لگے جو میں جاننا تسی نہیں جان دیں تھوڑی دیر تو بعد ادھروں چٹے رنگ دا بدل آیا انہیں آگے میم پایا نا آدم علیہ السلام دا رنگ اے بالکل چٹا سفید ہو جاندے بالکل رنگ سونا ہو گیا اللہ سونے اے کی ماجر ہے اللہ پاک فرماندے نے میرے فرشتے آدم دی اولاد ہوتے غم آندے رہن گے اے جنہیں کالا بدل آیا ہے غم آندے رہن گے لیکن ہمیشہ غم نہیں رہن گے اور شام کوٹیاں اے تے ساڑھے باپ آدم دے ڈانچے تے اللہ نے دس دیتا ہے ہمیشہ غم نہیں رہن گے جے غم آ جان اے سونے اے بدلے نے جانا ہی جانا ہے اور چٹا بدل آنا ہی آنا ہے آج غم نے نا اللہ ضرور چٹے بدل لے آئے گا اللہ ضرور خوشیاں وخا دے گا آج خوشیاں آ گئیاں نے اے میں ماننا کنی بدل بدل دا رہند ہے ویندیاں نا آدم علیہ السلام دا رنگ اے چٹا ہو گیا نا اللہ پاک فرمان دے نہیں اے آدم اے میرے آدم دی اولاد اے میں تو کھان گے تے پریشانی بات سو خان گے تے خوشحال ہو جان گے آدم علیہ السلام دے اے جسم پاک اندر نا اللہ پاک نے سب تو پہلا جمعہ علا دن اے بھی جمعہ دا دن اللہ پاک نے آدم علیہ السلام دے موسیٰ نے انج کر کے آدم علیہ السلام دے چہرے والے نا اللہ پاک نے پھوکے آدم علیہ السلام دے منہ والے رو پھوکی نا آدم علیہ السلام دے منہ والوں سب تو پہلا انسان اندر اے روح جڑی آئی نا ان دے منہ والے حصے تھانی آئی آدم علیہ السلام دے والے اللہ کا اللہ پاک نے ان کر کے رو پھوکی نا آدم علیہ السلام دیا اکھاں کھول گئیاں آدم علیہ السلام ویکھن لگ پہ اللہ زونے اے کی ماجرہ حالے ہٹلا تاڑوں میں پہ آئے نا اللہ پاک نے دوبارہ رو پھوکی نا آدم علیہ السلام دے اے ناف تک رو آ گئی نا آدم علیہ السلام نو پوکھ لگ جاندی پہلی دفعی آدم پیغمبر نو جیسا ٹائم اللہ پاک نے دوسری رو پھوکی نا آدم علیہ السلام دی ناف تک رو آ جاندی آدم علیہ السلام نو پوکھ لگ گئی نا اللہ پاک نے جیسا ٹائم آدم پیغمبر اندر اللہ سبحانہ نے تیسری بارہ رو پھوکی تے آدم علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے پھر کہہ دیو سبحان اللہ آدم علیہ السلام کھڑے ہو گئے تے اٹھ دیا نالی اللہ پانو وے کے کہن لگے الحمدللہ پھر کہو سبحان اللہ جیسا ٹائم آدم علیہ السلام نو اند کر کے اللہ پاک نے رو پھوکی نا آدم پیغمبر کھڑے ہوئے نا کھڑے ہوں دے گانے تے آدم پیغمبر نو نچھا گئی پہلی دفعہ اکھاں کھولیاں نے ساڑھے باپ نے نا اند کر کے نے چھا گئی نا آدم علیہ السلام نو جس ٹائم نے چھائی نا اللہ نے سارا دماغی کھول دیتا ہے ہوش و حواس سے آگے کہن لگے الحمدللہ اگوں سونا اللہ کی آند ہے اللہ نے میرے آدم یارحمک اللہ اللہ تیرے حال تے رحم کر دے آدم علیہ السلام دے اے روٹ اے ٹھانچے جینا رو پھوکی گئی ان سن لو دیان نال آدم علیہ السلام نو اللہ پاک نے جنتیاں موجاں دے دیتیاں آدم علیہ السلام جنت موجاں پہ مار دیں ایک دن آدم پیغمبر نا سو گنا سو کے اٹھے تے ساڑی ماں ہوا بھی کول بیٹھیاں سن
ان کر کے ویکھیا نا اللہ پاک نے حضرت آدم پیغمبر دی کھبی اللہ نے پسلی وچوں اما جی ہوا نو پیدا فرما دیتا ہے تے اندانا بابا جی آدم نے آپ ہی ہوا رکھے ہوا دا میں نے کہ ساریاں دی ماں ہوا دا میں نے جڑی کھبی پسلی چوں پیدا ہوندی انو ہوا کیا جاندہ ہے ان کر کے بابا جی ویکھیا نا فرشتے کہن لگے بابا جی اے کون آکھے ہوائے نہ ہوائے اس تو بعد انہ دانا ہوائی رکھیا جاندہ ہے ان سن لو اللہ پاک دی طرفوں حکم آ گیا اوے میرے آدم پیغمبر اللہ پاک فرمان دینے وَيَا آدم سَنْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ اوے میرے آدم فَكُلَا مِنْ حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ اوے میرے آدم اے جنتیاں نعمتاں کھا لینا اے دودیاں نہراں چل دیاں پیاں نے اشراب طہورا دیاں نہراں چل دیاں پیاں نے ساری جنت چ موجاں مار لے لیکن والا تقربا هذه الشجرة بعد مفسرین لکھے آئے نا جرا اللہ نے درخت دا نام لیا ایندے لاگے نہیں جانا بعد لکھے ہے کہ کھجور دی انج کر کے کھجور دا دانا سی بعد لکھا ہے کہ انگور دی بیل سن انگور دی وال سن اللہ کیا والا تقربا هذه الشجرة ایندے لاگے نہیں جانا تے بعد لکھا ہے نا او زیتون بعد لکھا ہے کہ او انجیلے لیکن بعد لکھا ہے نا ایک گندم دا درخت یا گندم دا پودا ہے نا اللہ پاک نے تیرے صحیح سکھا روایت جندہ راوی حضرت عبداللہ بن عباس کہو رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے نا او جڑا دانا ہے ایک گندم دا دانا ہے اللہ پاک فرمان لگے آدم ساری جنت موجہ مار لے پرندے لاگے نہیں ہو جانا ہون شیطان بیمان کیونکہ اللہ پاک نے آدم علیہ السلام نو پیدا بنا کے جیسا ٹائم فرشتیاں نو آکھیا نا میرے آدم نو سجدہ کرو فرشتے سجدے پہ گئے اے آندہ میں نہیں کرنا اللہ پاک فرمان لگے بھئی تینوں کی مسئلہ تو کیوں نہیں کرنا آندہ تا نہیں کرنا میں اگ جو پیدا ہویا اے مٹی جو بنے ہیں لہذا اگ بالوں نا اگو تانو جاندی مٹی تھلے نو آندی میری شان زیادہ ہے میں سجدہ کیوں کران اصل سے اللہ پاک اپنے فرشتیاں دے سامنے اندہ تکبر زہر کرنا چاندے سنن جڑا انہیں پہلوں آکھیا سی آج جنہیں جن مار گنے میں ماریں اے جنہیں جن ناس گنے میں نسائیں اے اپنے اندر تکبر لیاں دی کھڑا سی نا آج اللہ پاک نے اندہ تکبر اللہ نے واضح کر دیتا نا اللہ پاک فرمان لگے اوے لانتیا چلا جائیں میرے اکھاں تو دور ہو جا اے تھوڑا جا پاند پریں گیا آندے اللہ سونے میرے دل لانتاں تے پہ گئیاں نے میں جہنمی تے بن گیا ہون پھر میں نو مولت بھی دے چھاڑیں اللہ پاک فرمان دینے کیڑی مولت لینی ہوں آندے اللہ سونے سب تو پہلا میں نو عمر انی لمبی دیں ہون قیامت اکرام میں نو مولت دیں اللہ پاک فرمان لگے وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةِ إِلَىٰ يَوْمِ الدِّينِ اوے ظالم انی لمبی عمر دے دیتی ہے قیامت تک تیرے تے لانتائیں پیندیاں رہنگیاں
اور دو کو پیر پرے گیا پھر پیچھے مڑ پیا آندے اللہ سونے ہون میں تیرے بندیاں نو گمراہ کرانگا میں سجیوں بھی وار کرانگا نمازیاں تے بھی وار کرانگا حاجیاں تے بھی وار کرانگا نیکاں تے وار کرانگا کیونکہ برے تے ہیں نہیں میرے اونا تے میں قدہ وار کرنا جنہ مسیحتے آنا نہیں نا اونا نو میں کی آکھنے جنہ شراباں پینیاں نے اونا نو میں کی آکھنے جنہ اللہ دیاں حداں توڑنیاں نے اونا نو میں کی آکھنے میں تیرے یاراں تے وار کرانگا میں تیرے بیلیاں تے وار کرانگا میں سجیوں بھی آوانگا کھبیوں بھی آوانگا میں اگوں بھی آوانگا میں پچھوں بھی وار کرانگا اللہ پاک فرماد نے لانتیاں سن لے میرے بندے تے جے وار کریں گا نا جے میرا بیلی جے میرا یار ان دے کلوں غلطی ہو گئی نا میں معاف کر کے تامی جنت الاٹ کر دیواں جے میرے یار کولوں نا نکی موٹی غلطی ہو گئی میرے کولوں معافی مانگے گا میں اللہ معاف کر کے جنتاں دے دیاں گا ہون آدم علیہ السلام دے پہلا انہیں وار کیتے بابا جی آدم کو لے آیا نا آکے کہن لگا حضرت میں تو آڈا بیلی آئے تے توانوں پڑھتا ہے میں کدوں دائے تھے رہنا پیاں اللہ نے توانوں آکھے آئے نا والا تقرابا حاضی شاجران اللہ نے آکھیا ہے نا بابا جی فرمان لگے ہاں آکھیا ہے آندہ توانوں پتا اللہ نے کیوں آکھیا ہے آکھیا میں نو نہیں پتا نا اللہ دا قرآن آندہ انتا کونا مالکین او تکونا من الخالدین اصل جے گا لیا جے تو دانا کھا لیا یا تے فرشتہ بن جائیں گا جا ہمیشہ ہمیشہ ہی جنتی بن جائیں گا یا تے تو فرشتہ بن جاؤ دونوں اے قرآن نے مالا کئی نہ کھیے دونوں ہی فرشتے بن جاؤ گے آدم علیہ السلام نا ساڑھا باپ بھی لالچ آگے ساڑھا باپ اے میں تمہیں جو میں فرشتہ بن دانا کھاواں گا فرشتہ بن جائیں گا یا میں ہمیشہ ہی تھے موجہ ماراں گا حالانکہ اللہ نے آکھیا سی اے درخت دے لاگے نہیں جانا آدم علیہ السلام انج کر کے دانا او انگور یا گندم دا دانا انج کر کے ہاتھ لایا ہی نا انج کر کے او دانا پھاڑ کے مجھے پایا ان تو سی اگلی گل سن کے بھی حیران ہو آدم علیہ السلام دے وال سن آدم پیغمبر دے وال اے لمبے لمبے وال سن بڑے سونے لگ دے سن آدم علیہ السلام دے وال اے لمبے لمبے وال سن ادھروں دانا مجھے پایا نالی اللہ نے جنتی لباس اتار لے ادھروں دانا مجھے پائے نالی جنتی لباس اتار ان آدم علیہ السلام دا جس ٹائم جنتی لباس اتارے آگے آنا آدم پیغمبر دا جنتی لباس اے جس ٹائم اتارے آگے آنا انج کر کے پاج کے نا درختان دے پتیاں نو انج کر کے ہاتھ پایا اینا دے ہاتھیں درختان دے پتے آئے آدم علیہ السلام اپنے جسم نو ٹامپن لگے نا اینا دے والن ایک کھجور دے نا لڑ گئے نا اج کر کے ہوں وال جو لمبے سن این کھجور دے درخت دے نا وال لڑ گئے تے کھجور دے درخت نو برا پلا کہن لگ اللہ پاک فرمان لگے آدم انہوں کیوں برا بلان ہے میں آکھیا سی والا تقرابا حاضی شاجران درخت دے لاگے نہیں جانا اے پھل دے لاگے نہیں جانا ہون میری جنت چون چلے جاؤ ہون سوال پیدا ہوندے آدم علیہ السلام اللہ دی جنت چون زمین تے آئے تے کتھے آئے
سن لو دھیان دے نال بعد مفسرین لکھے ہیں نا عبداللہ بن عباس لکھے ہیں کہ آدم علیہ السلام انج کر کے آدم پیغمبر جس ٹائم او دانا پھڑیا دانا کھادا ہن او دانا ہے کہ ڈاکو سی ایگا کیا سی سن لو دھیان نال جڑے قربانی کر دیو یا کسائی بیٹھے ہو اے جدوں بچڑا گائے ذبح کیتی جاندی جڈائیں دا گردہ ہوندے جڑا آدم علیہ السلام نے دانا کھادا سی ہوندا ایڈا کوندا وجود سی جڈا گائیں دا گردہ ہوندہ نرم کنا سی جی میں مکھن ہوندہ بجو مجھے پاندے گئے حکم آگیا زمین تے چلے جاؤ تو سا میرے حکم دی نافرمانی کر دیتی اے شیطان نے قسم کھا کھا کے آدم علیہ السلام نو ورگلا لیا آندہ وقا سماہما انی لکما لامن الناسی ایک کہندہ من واللہ دی قسم میں تو اڈا خیر خواہاں اے دانا کھا لو ہمیشہ جنت چ رہ جاؤ گے جدوں دانا کھا دن زمین تے آندہ آڈر مل گیا بابا جی آدم پیغمبر کتھے آئے کڑی زمین تے عبداللہ بن عباس انہاں دا قول آدم علیہ السلام مکے تے طائف دے درمیان چن ایک جگہیں ایک وادین مکہ مکرمہ اور طائف دے درمیان چن آدم علیہ السلام اوتھے آئے نے لیکن ایک مفسر لکھے ہیں آدم علیہ السلام اے حسن بصری لکھے ہیں سری لنکا چے آئے نے اے سب تو پہلا اللہ دی زمین تے سری لنکا چے آدم پیغمبر آئے اماں جی ہوا جدیں آئیاں نے اور ایک روایت لکھے ہیں کہ سب تو پہلا آدم علیہ السلام ہندوستان چے آئے نے یعنی انڈیا چے آئے نے آدم علیہ السلام تی اماں جی ہوا جدیں آئیاں نے جیسا ٹائم آسمان تو آئے نے آدم علیہ السلام دے کول دو چار جنتی پتے بھی سنتے حجر اسود بھی حجر اسود آدم علیہ السلام لے آئے نے سب تو پہلا آدم پیغمبر نے حجر اسود پھڑے آئے نا انج کر کے آئے زمین تے آئے جنتی پتھر دے نال جنت دے پتیاں جنت دے درختاں دے بھی دو چار پتے نے کہو سبحان اللہ ہون تو انو اگلی گل دساں تو سی سن کے حیران ہو جاؤں تو آڈی حیرت گم ہو جائے نا ہون سوال پیدا ہوندے او جنتی حجر اسود پتھر تے ہے بھی او پتے کتھے چلے گئے جڑے آدم علیہ السلام جنت جو لے آئے نے او پتے کتھے چلے گئے او جیسا ٹائم آدم پیغمبر آئے نا زمین تے آئے تے آندیان آلیں ایسی ہوائیں آدم پیغمبر دے ہاتھ وچوں سارے پتے انج کر کے نکے نکے ٹکڑے ہو کے اللہ نے ہوا چے اڑا دیتے نے جننے بھی اللہ دی زمین تے درخت دا خوشبو دار درخت جننے بھی بوٹے نے جنہ چو خوشبو آ رہی نے ساری زمین تے پتے بکھر گئے نے آج جنیاں بھی خوشبو آ رہی نے اے رات دی رانی اے دن دا راجہ اے گلاب دا پھول اے فلانا پھول اے جنیاں بھی خوشبو آئی نے اے جنیاں درختاں دے پتیاں جو خوشبو آ رہی نے اے او جنت دے دو تینوں پتے ان کر کے بکھیر دیتے گئے نا انہاں دیاں خوشبو قیامت تک پھیل دیاں ہی رہن گیاں
تے اللہ پاک دا حکم ہو گیا آدم پیغمبر اے دور نے ساڑی ماں اما جی ہوا دور نے اللہ پاک نے حکم دیتا کہ میرے آدم ہن میرا گھر بیت اللہ بنا دے آدم علیہ السلام جتھے بیت اللہ شریف ہے نا اللہ سونے سانو سارے نو زیارتاں کرا دے یار سوتے سوتے بھی آمین کہہ دیو جاگ دے بھی کہہ دیو بار والے بھی کہہ دیو آمین سارے کہہ دیو اللہ سونے اے جن آئے نے بیت اللہ وخا دے موتوں پہلا وخا دے آمین کہہ دیو میرے سونے اللہ موتوں پہلا وخا دے بابا جی سمسام گئے نا بیت اللہ اندر رو پہ بابے سمسام اوری این پیر رکھیا نا بابے زمسام نے آپ دے والے ویکھیا اپنے آپنوں گنہگار ثابت کردہ پہ ہے بابا جی زمسام اپنے آپنوں گنہگار سمجھی کھڑا ہے آندہ کنگ آندہ منہ کالا دل کالا دفتر کالا چکیا اللہ زمسام منہ کالا دل کالا دفتر کالا چکیا میں تے کر بدیاں حدوں ٹپیا ہن ملتزم دے لاگے ہو لین دے ہن ملتزم دے لاگے ہو لین دے تیرے بوئے میں چبے کے اللہ رو لین دے جنہیں اتھے جا کے اللہ دے کھانال سینہ لانے ملتزم دے نالو بولے باقی جنہ کل جان لی ٹیم نہیں پمیں نہ بولو بابا جیاں دے نے مون کالا دل کالا دفتر نامہ عمال میں دفتر کالا چکے آن میں تے کر بدیاں حدوں ٹپیا ہن ملتزم دے لاگے بولن دے تیرے بوئے میں چبے کے اللہ رولن دے تے بابا جی سمسام ملتزم دے کول آئے تے پوسا لین تو بعد ایوی کہہ دیتا آکھے اللہ تیرے بوئے سن کعبہ دی دلیز چملان حجر اسود سن ایک چیز چملان اللہ تیرے بوے سندے کعبہ دی دلیز چوملان حجر اسود سن ایک چیز چوملان ہن ردینا ترکاری لاگے اولین دے تیرے بوے میں چبے کے اللہ رولین دے حضرت آدم پیغمبر نو اللہ دی طرفوں حکم آ گیا اوہ میرے آدم پیغمبر میری زمین تے میرا گھر بنا دے اور سب تو پہلا اللہ دا قرآن آندے اِنَّا أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا اللہ دے میرے آدم پیغمبر زمین تے میرا گھر بیت اللہ بنا یا اللہ کلہ کیویں بناواں اللہ نے آسمان تم جبریل نو کھال دیتا اوے جبریل جا میرے آدم دے نال میرا گھر بنا دیو جناب جبریل آمین زمین تے آئے انج کر کے جبریل آمین نے اپنا پار ماریا زمین تے انج کر کے چٹکا دیتا زمین تے اوے جتھوں تک پانی جبریل آمین نے بنیاداں کڈ کے رکھ دتیاں نے آئیں پردہ چھڑکا دیتا نا جتھوں تک زمین دا پانی جبریل نے مٹی کڑ کے رکھ دیتی اتھوں تک بنیاداں کڑیاں اللہ زونیاں ہون آدم پیغمبر ہاتھ چوکے نا اللہ زونیاں کڑے پتھرانال اللہ دے کر دیاں بنیاداں رکھاں اللہ کڑیاں پتھرانال او شام کوٹیاں او کنے مقدرہ والے او پتھر کے جنہ دے نال خانہ کعبہ دیاں نیاں رکھیاں گئیاں
जिन्ना पत्थरां दे नाल बैतुल्ला दियां बुनियादां रखियां गईयां, आवाज आई मेरे आदम पैगंबर कोहे तूर दे पत्थरां नाल, ओए कोहे तूर दा पत्थर केड़ा है जिथे मूसा अलैहिस्सलाम रब नाल गल्लां करदे सी। कोहे तूर दे पत्थरां नाल, ओए मेरे आदम पैगंबर लबनान पत्थर दे नाल, ज़ैता दे पत्थर दे नाल, ओ जिंदियां लख कसमां खादियां ने सोने दे नाल। अल्लाह जी होर केड़ा पत्थर? अल्लाह ने मेरे आदम पैगंबर ऐ जूदी पहाड़ इंदे पत्थर लिया के नाम मेरे घर बैतुल्ला दियां बुनियादां रख दित्तियां जान। आदम पैगंबर ने अल्लाह दा घर बना दिता बैतुल्ला शरीफ, हजरे असवद भी ला दिता। जिन्ने उंदा बोसा लिया एक बारी ओ प्यार नाल आखो अल्लाह सानू दोबारा ले जा। जिन्ना नहीं लिया अल्लाह दोबारा किस, जिन्ना नहीं लिया अल्लाह छेती छेती जान छुड़ा दे। आकरो नाशरो ना गोलो ओ बहारा लुटा दे, अल्लाह दोबारा बोसे नसीब फरमा दे। हजरे असवद कोलो किसे ने सवाल किता, ओ हजरे असवद कोलो किसे ने सवाल किता, तेरा रंग क्यों इन्ना काला है, और तेरे अंदर केड़ी खूबी है, तेनू हर कोई चुमन वाला है। हजरे असवद कोलों किसे ने सवाल किता, ओए हजरे असवद तेरा रंग क्यों इन्ना काला है, तेरे अंदर केड़ी खूबी है, तेनू हर कोई चुमन वाला है। हजरे असवद मोड़ अगों जवाब दिता, ओए मेरी शान भी ते सब तो आला है। ओ शाम कोटिया हजरे असवद मोड़ अगों जवाब दिता, ओए मेरी शान भी ते सब तो आला है। ओए मैनू सारी दुनिया ता चुम दी, मैनू चुम गया कमली वाला है। मैनू सारी दुनिया ता चुम दी, मैनू चुम गया कमली वाला है। आदम अलैहिस्सलाम ने बैतुल्ला बना के 40 हज कीते, को सुभान अल्लाह। हुण अगला सवाल पैदा होंदा है कि आदम पैगंबर दे विचों औलाद किन्नी पैदा हुई? आदम पैगंबर विचों ते साडी मां हवा विचों। जदों बाबा जी आदम पैगंबर 40 हज करन गए, मुज़दलिफा जे बैठे सन ते साडी मां लब दिल बांधी अल्लाह ने कल दिता 40 हजां तो बाद मिली अम्मा हवा। आख्या नहीं हवा तू किथे खड़ गई सैन, मुलाकात हुईयां आदम अलैहिस्सलाम दे विचों अल्लाह सुबहानहू ने 20 जोड़े पैदा फरमाए। इन्हां साडे मां अम्मा जी हवा दे बतन विचों 20 जोड़े और 40 थियां पुत्र बनदे सन। 20 जोड़े ते 40 थियां पुत्र। और शाम कोटियां इन्हां 40 एक ऐसा पैदा होया जिंदा ना शीश, अल्लाह ने इन्हू भी नबी बना दिता। जेड़े पहले पहली औलाद पहले 20 जोड़े, इन्हां च चंगे भी पैदा होए ते मंदे भी पैदा होए, काले भी पैदा होए, गोरे भी पैदा होए ना, उच्चे कद्दां वाले भी पैदा होए, छोटे कद्दां वाले भी पैदा होए। जेड़ा अज शाम नू जोड़ा पैदा होंदा सी, एक जोड़ा सवेरे पैदा होंदा, या अल्लाह नू पता है किवें पैदा होंदे सन।
ہفتے بعد یا 6 مہینیاں تو بعد اے تے اللہ ہی جاندا ہے لیکن جڑا جڑا ایک پیدا ہوندا سی جڑا اگلا جڑا پیدا ہوندا سی اوندی بہن دا اے پہلے والے بھرا نال نکاح کیتا جاندا ہے اسی طرح کر کے اللہ دی مخلوق بڑھدی گئی نا آدم علیہ السلام دی عمر 960 سال ہو گئی نا اسرائیل آ گیا جرا زمین تو مٹی ویر دی سی میں نہیں جانا اسرائیل انہوں سے مٹی دی جان لین لی زمین تے آ گئے آدم علیہ السلام نو اللہ پاک نے چونکہ پہلا ان دی ساری اولاد بخا دیتی سی اے میرے آدم اے تیری اولاد آدم علیہ السلام نے ہر اپنے پتر دا چہرہ ویکھے ہے اینا چہریاں وچوں ایک داؤد پیغمبر نو ویکھے ہے سونا بڑا لگیا اللہ سونے اے میرے پتر دی عمر کتنی اللہ پاک فرمان لگے دی عمر 60 سال یا اللہ میری عمر کتنی اللہ پاک فرمان لگے 1000 سال اللہ سونے 40 سال میرے کم کر دے ایس میرے بیٹے نو 40 سال دے دے اے سونا کنا تی عمر تھوڑی 40 سال مل گئے اللہ پاک فرمان لگے فرشتیوں انگوٹھے لوا لیا اندہ پتہ نہیں انگوٹھے لوا لو اے زندگی اے دنیا مٹھی بڑی انگوٹھے لوا لو او سے ٹائم فرشتیاں انگوٹھے لوا لے ان 960 سال پورے ہوئے نا اسرائیل آ جاندے ادھر آدم علیہ السلام اپنے 2-4 پترانوں بولایا آ فرمان لگے میں جانا مینو جنتی میں باتیں کھلاؤ انہ دے بیٹے بار پھل لبن چلے گئے ساڑی ماں ہوا نو کہن لگے نی ہوا ایویں چند منٹاں واسطے ہن میرے کولوں باہر چلی جائیں اپنے پتراں تھیاں نو بھی کہن لگے ہن تھوڑی دیر واسطے میرے کولوں پرے چلے جاؤ ساری اولاد کولوں اٹھ گئی نا اسرائیل نے آ کے اللہ دا سلام جل بولایا حضرت جی تیار ہو جاؤ آ فرمان لگے اسرائیل حالے میرے 40 سال باقی نے آکھیا حضرت جی وہ تسا اپنے پتر نو عمر دے دیتی آکھیا میں نہیں میں آپ ہی گزارنی اللہ آکھیا ملک الموت پھڈا نہ پا جھگڑا نہ پا ورنہ قیامت اکرام اے جھگڑے ہی پیندے رہن گے اوئے میرے اسرائیل 40 سال عمر میں داؤد پیغمبر نو اپنے کولوں دے دینا او 40 سال میں دے دینا انہوں 1000 سال ہی پورا کر لین دیں 1000 سال پورا ہو گیا اوے ملک الموت پھر آ گیا انہیں آدم علیہ السلام دیں ان کر کے روح قبض کی تینا اور ساری انسانیت دا بابے پر ملک الموت کے چارہ کوئی نہیں نبیاں دا بھی باپ ولیاں دا بھی باپ قیامت تک آن والے جننے بھی نیکانے نے جننے بھی ساریاں دا باپ پر اسرائیل اگے چارہ کوئی نہیں اسرائیل نے جان کڑ لینا ابو قیس ایک پہاڑی ابو قیس پہاڑی او پہاڑی اندر ایک غار ہے اس غار دے اندر ابو قیس دے پہاڑی دی غار اندر آدم علیہ السلام نو ہمیشہ واسطے سپرد خاک کیتا گیا اور ساڑی ماں اماں جی ہوا اب بابا جی آدم علیہ السلام تو 1 سال بعد ساڑی اماں جی ہوا بھی فوت ہو جاندیاں نے بابا جی آدم علیہ السلام دے نال ابو قیس پہاڑی جم ساڑی ماں اماں جی ہوا نو میں دفن کر دیتا گے اللہ آدم علیہ السلام تے کروڑا رحمتاں نازل فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین انشاءاللہ اگلا جمعہ